الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، معززین شہر، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، جیری گل دا مینوں خطرہ ہے وہ پیش آئیے کہ جس ویلے ساتھیاں نو ندر آمن لگ سی میرا ٹائم اس ویلے آمنا ہے. ہویا ہی ہوئے سارے جمعیت اشاعت و توحید و سنہ اور نوجوانہ نے توحید و سنہ دے جنہ احباب نے ماہ ربیع الاول دی مناسبت نال دینی اجتماعات دے پروگرام ترتیب دیتن. اج دی اے دینی محفل بھی اسی سلسلے دی ایک کڑیے. فصیح اللسان بے فضل المنان جناب حضرت مولانا ضیاء الرحمن صاحب زیدہ مجدہ قرآن و سنت دے جڑے موتی پیش فرما چکن
میں دعا گو ہاں کہ اللہ کریم حضرت دا بیان فرماونا اور تہاڈا سننا قبول فرماوے۔ میں بھی چند معروضات حکم دی تعمیل وچ تہاڈی خدمت دے اندر پیش کرنیاں۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ ساقی کوثر صلی اللہ علیہ وسلم نے رب العالمین دے دربار دے اندر ایک دعا کی تھی کہ اے پروردگار عالم، تیں حضرت داود علیہ السلام نو خلافت عطا فرمائیے۔ قرآن مجید دے لفظ یا داود انا جعلناک خلیفۃ فی الارض۔ حضرت داود علیہ السلام اساں تو زمین دے اندر خلیفہ بنایا ہے۔ حضرت داود علیہ السلام واسطے اللہ کریم نے لوہے نو موم بنا دیتا۔ جہاد دے اندر کم آمن علی لوہے دیاں کمیزاں پہلے بنائیاں ویندیاں ہن پلیٹاں دیاں، تاکہ میدان جہاد دے اندر دشمن دی تلوار وجود تے اثر نہ کر سکے۔ رب العالمین نے حضرت داود علیہ السلام واسطے لوہے نو موم بنایا۔ جیویں ربڑ تے موم نو بندہ چھکیندا ہے تے او انسان دے کنٹرول وچ جیویں کرو انجے تھی ویندا ہے۔ حضرت داود علیہ السلام نے زنجیر والیاں جڑیاں کڑیاں ہوندیاں ہلکے ہوندن انہاں ہلکیاں دے ذریعے زنجیراں آلیاں زرہ بناونیاں شروع کیتیاں تاکہ دشمن دی تلوار انسان دے وجود تے اثر نہ کر سکے۔ ایسا اللہ کریم نے حضرت داود علیہ السلام دی زبان جو سوز رکھا ہے، اتنی مٹھڑی زبان کہ جرولے زبور شریف دی تلاوت کرن ہاں تب پرندے بھی جمع تھی کہ سننے آن۔ قرآن پاک دے لفظن وَالطَّيْرَ مَحْشُورًا، اتنی مٹھاس تے لذت کہ جرولے حضرت داود علیہ السلام زبور شریف دی تلاوت کرن ہاں تا سن کے پہاڑاں وچوں آواز آندی ہوندی آئی سبحان اللہ۔ قرآن پاک دے لفظن آپ صلی اللہ علیہ وسلم عرض کی تھی اللہ تے حضرت داود علیہ السلام کو تا زمین دے اندر خلافت عطا کی تھی۔ انہاں دے فرزند ارجمند حضرت سلیمان علیہ السلام نو جنات تے انساناں تے پرنداں تے ہوا تے بادشاہی عطا کی تھی۔ حضرت موسیٰ علیہ السلام نو تیں کلیم بنایا، کلم اللہ موسیٰ تکلیما۔ حضرت موسیٰ علیہ السلام نال اللہ کریم نے براہ راست گلاں کیتیاں۔ رب العالمین حضرت ابراہیم علیہ السلام نو تے اپنا خلیل بنایا ہے، وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ اے چار انبیاء کرام دا حوالہ دیکھے، حضرت داود علیہ السلام ایک، حضرت سلیمان علیہ السلام دو، حضرت موسیٰ علیہ السلام ترے تے حضرت ابراہیم علیہ السلام چار۔ آپ نے عرض کی تھی اللہ تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو کیری شے عطا کی تھی۔ رب العالمین نے جواب قرآن دا مقام نازل کیتا، ہن سنو۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك
وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ رب العالمین فرمایا میرے حبیب صلی اللہ علیہ وسلم اسا حضرت داؤد علیہ السلام نو زمین دے اندر خلافت عطا فرمائی ہے، حضرت سلیمان علیہ السلام نو جنہ انسانہ دے پرندہ دے ہوا دے بادشاہی عطا فرمائی ہے، حضرت موسیٰ علیہ السلام نال میں اللہ براہ راست کلام کیتا ہے، تے حضرت ابراہیم علیہ السلام نو میں اللہ نے اپنا خلیل بنایا ہے، تے تساں پوچھ دیو اللہ میں نو کیڑی شے عطا کیتی وی ہے؟ رب کائنات فرمایا الم نشرح لک صدرک، میں اللہ کریم نے میرے محبوب تہاڈا سینہ کھول چھوڑے۔ کیا مطلب؟ اگر دشمن زیادتی کریں دا ونجے تساں حوصلے نال برداشت کر کے دعاواں کریں دے ویندے ہو۔ ہن میں سبق روک کے ایک شعر سناون لگا آپ دی سیرت دا۔ اساں اس محبوب صلی اللہ علیہ وسلم دے منن والے ہیں کہ محبت کے یوں جس نے دریا بہائے، نفرت دینا، دہشت دینا، ظلم تے زیادتی دینا، اسلام اے محبت والا دین ہے، پیار والا دین ہے، نفرت والا مذہب نہیں، دہشت والا مذہب نہیں، ظلم تے زیادتی والا مذہب نہیں، اسلام تے ایمان تے سلامتی تے امن والے مذہب تے دین ہے۔ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جاؤ اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے، خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ یہ مطلب علم نشرح لک صدرک، میں اللہ کریم نے جناب صلی اللہ علیہ وسلم دا سینہ کھول چھوڑے ہے۔ تے نمبر 2 وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ، میں اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم تو وہ بوجھ ہٹائے رکھے، وہ بار تے وزن آمنی نہیں دیتا، جیرے بار تے وزن نال کمر ترڑ سکدی ہے، میں اللہ کریم نے ہر قسم دے بوجھ تو دونوں بچا کے رکھے۔ تے جیرا ساڈا سبا کے دوست ہوئے ہیں، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، میرے محبوب صلی اللہ علیہ وسلم باقی انبیاء کرام نو جرے کمال میں اللہ نے عطا کی دن سو کی دن، تے تواڈے واسطے کمال ہے کہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، میں اللہ کریم نے تواڈے ذکر نو اچا دے بلند کر چھوڑے۔ اس کا کیا مطلب ہے؟ جتھا میرے حبیب صلی اللہ علیہ وسلم میرا ذکر تھیونے کمال میں اللہ اے دیتے جو میں اللہ دے ذکر دے نال نال تواڈا بھی ذکر ضرور تھیونے۔ یہ چیز باقی انبیاء کرام نو اللہ نے عطا نہیں فرمائی، شان انہاں دی برحق، مقام برحق، رتبہ برحق، درجہ برحق، اپنے اپنے زمانے دے دور وچ ساری امت دے بندے اپنے کمالات گھن کے آمین، اللہ دے پیغمبر دے کمالات دا مقابلہ پوری امت دے بندے نہیں کر سکتے ہیں۔ اپنے اپنے زمانے وچ، اپنے اپنے دور وچ ہر پیغمبر دی شان انوکھی تے نرالی ہوندی ہے ساری کائنات دے انساناں تو، لیکن جڑے کمال اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم عطا فرمائن، او کمالات اللہ نے سارے انبیاء کرام تو وکھرے عطا فرمائن۔ تے ایک کمال اے بھی عطا کیتے ہیں کہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، میں اللہ نے تواڈے ذکر نو بلند و بالا کر چھوڑے۔ او توڑی میں اللہ کریم دا ذکر مکمل نہیں تھیونا، عبادات وچ بطور مثال نماز ہووے، کلمہ ہووے،
تے جڑے ویلے بندہ جنازے دی نماز پڑھن لگے او ہوئے تے باقی دعا دے الفاظ بندہ منگن لگے، آپ صلی اللہ علیہ وسلم دے اتے درود شریف والی دعا کرنا بھی ضروری ہے تاکہ دعا دی قبولیت زیادہ ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے ذکر تو پہلے میرا ذکر تھیمنا ہے تے مکمل تا تھیمنا ہے جو تھوڑا ذکر بھی میں اللہ دے ذکر دے نال ہویا۔ دو انداز عرض کرے نا، غور کرے ذرا حضرت حسان دی گل پہلے سن کے نو وقت میں دو دلیلہ عرض کرے نا۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم دے شاعر بیان کریں دینا، زم الالہ سم النبی معصمہی، زم الالہ سم النبی معصمہی، اذ قال فی الخمس المؤذن اشہد، فشک لہو من اسمہ لیجلہ، فذو العرش محمود وہذا محمد۔ حضرت حسان رضی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم دا ذکر اپنے ذکر دے نال ملا چھوڑے، جتا اللہ دا ذکر تھیمنے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا ذکر بھی نال تھیمنے۔ حضرت حسان کو پوچھا گیا دلیل بیان کر، اللہ دے ذکر دے نال نال آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا ذکر بھی تھیمنے۔ حضرت حسان دلیل بیان کریں دینا، اگر تسا اللہ دے ذکر نال آپ صلی اللہ علیہ وسلم دا ذکر نے کھڑا ہوئے، اذان دیون والے دی اذان سن گنو، جس ویلے اذان دیون والا آکھ دے اشہد اللہ الہ الا اللہ، او دونی آسان مکمل نہیں ہو سکتی جس دونی اے نہ کہ اشہد ان محمد رسول اللہ۔ اللہ دے ذکر دے نال نال آپ دا بھی ذکر ہون دو گلہ جنہیں سنامنے روئے ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دے ذکر نو اللہ بلند کیتے ہیں، ایک دا ذکر دا انداز اے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے کمالات بیان کیتے ونجن اے بھی ذکر رسول ہے۔ آپ دے کمالات بیان کرنا اے بھی آپ دا ذکر ہے۔ او کی میں اشارہ قرآن پاک دا سنے ہیں، سورت دانا سورت الانفال نامہ پارا اللہ کریم فرمیدن وَإِذَا قَالُوا اللَّهُمَّ إِن كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ۔ آیت نمبر 32 سورۃ الانفال نامہ پارا بخاری شریف وچے آپ صلی اللہ علیہ وسلم دا بدترین دشمن ابو جہل یہ اپنی پارٹی سمیت پہنچ گیا ہے کعبہ شریف دے سامنے، تے مفسرین نے لکھے نظر ابن حارث ایک سردار ہی مکہ شریف وچ وہ بھی پہنچ گئے اپنے پارٹی دے بندہ سمیت، ابو جہل نے بھی تے نظر ابن حارث نے بھی بیت اللہ شریف دا خلاف پکڑ گئے تے ان دی پارٹی والے سارے بندے بھی نال رل گئے تے آکھن لگے نا اللہم ان کان ھذا ھو الحق من عندک، اللہ آمنہ دلال سچا نبی ہے اساں وط بھی نہ منے دے۔ آمین تا اچھی اکھ ہے، دعا کرو اللہ ضد تو بچاوے۔ تھک گئے ہو نا تا آمین ہی جھکی آکھی۔ ان کان ھذا ھو الحق من عندک، سچ ہے تین صداقت دا لمبردار بنایا ہے، تین صداقت دا پیکر بنایا، اللہ نے منے دے۔ گویا کہ اللہ کریم نال ٹکر گھدی کھڑو تین تیری طرفوں سچ ہے، نے منے دے۔
جڑے سچے نبی نو نہ منے دے فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ اللہ سچے نبی نو نہ منے دے سارے دے پتھرہ دا می وسا. میں سبق روک چھوڑا. پتھرہ دا می او منگ دے کھلوتے ن جنہ کچھ مدت پہلے پتھرہ دا می وسدا ہویا ڈٹھا ہویا ہائی. ایک بندے ایک شے نہیں ڈٹھی تے او منگ کھلوے تا چلو بھائی معذور ہے پتہ کو نہیں سے. ایک بندے پتھرہ دی بارش ڈٹھی ہوئی ہوئے دوجھا تے وسدے ہوئے تے بعد اپنے واسطے منگے او کیویں. سورت دانا سورت الفیل یہ حوالہ آخری بارہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول. یمن دا بادشاہ ابرا جس ویلے لشکر گھن کے آئے ہیں کہ میں بیت اللہ شریف نو شہید کرنا ہے تے ہاتھی بھی نال گھن کے آئے ہیں تے وادی محصر دے اندر ڈیرا چلایا سے. جس ویلے بندہ منالے پاسے ونجے مکہ شریف تو باہر رستے دے چھوٹی جتنی وادی وادی محصر تے لکھا ہویا ہے اے او وادی ہے جتھا ابھرے دی لشکر نے ڈیرا لایا ہویا ہے سویرے بیت اللہ شریف تے حملہ کرن دا ارادہ ہے. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے دادا جان جناب عبد المطلب دے اٹھ ودے چر دیان ابرا دے لشکریاں نے وان کے اٹھا دے قبضہ چا کیتے ہیں تے گھنے نا اپنے لشکر وینچا. جناب عبد المطلب نو پتہ چلے میڈے اٹھا دے اتے ابرا دے لشکریاں نے قبضہ چا کیتے ہیں چل کے آگئے مکہ شریف جو وادی محصری چا ابرا بادشاہ دے سامنے پیش ہوئے نا تے فرماون لگے ابرا تیرے لشکر دے بندہ میرے اٹھا دے قبضہ کر گھدے ہیں مہربانی کر اپنے لشکر والا نو آنکھ میرے اٹھا واپس چاک کرے نا. ابرا حیران ہو کے آنکھن لگے ہاشمیہ دے سردار جناب عبد المطلب تو انو اٹھا دی فکرے بیت اللہ شریف دا چنتا نہیں میں دونوں شہید کرن واسطے آیا ہاں تاہو بالا کر دے منے بیت اللہ شریف دا نام و نشان مٹا دے منے. جناب عبد المطلب فرماون لگے ابرا اسا دا ہاتھی ڈٹھے ہوئے بھی نہیں یہ ہاتھی دو نال گھن کے آئے ہیں یہ بیت اللہ شریف دی دیوارنو دھکا دے سندے بیت اللہ شریف گر ونجنے ہیں تے تیرے لشکر نال مقابلہ کرن دے بھی ساڑے کو اسباب نہیں. تو آخر میں کعبے نو گراوان آیا کعبہ جانے کعبے والا جانے. اساں تیرے نال مقابلہ نہیں کر سکتے اسباب کو نہیں. کعبہ جانے کعبے والا جانے. اب راکھن لگا اٹھ واپس کرو. سارے اٹھانو جناب عبد المطلب گھنے دے حرام کعبہ دے اندر سبا کر کے اللہ دے نا دے تقسیم کر چھوڑانے. سویرے جس ویلے ابرانے ہاتھیاں دی جمان نو چلاون دا ارادہ کیتا ہے اللہ زمین نو حکم دیتا ہے ہاتھیاں دے پیر پکڑ ہدن زمین نے. اللہ کر سکتا ہے تھک گئے ہو نا سم گئے ہو اللہ کر سکتا ہے سادہ ایمان ہے اللہ کر سکتا ہے. جیرا اللہ کریم زمین نو حکم دے کے قارون جے دولت مند نو زندہ زمین دے اندر اتار سکتا ہے او زمین نو حکم دے کے تے ہاتھیاں دے پیرانو کیوں نہیں پکڑوا سکدا. پچھو تے رخ کیتا نے ہاتھی ٹور پین کعبے شریف والے پاسے منہ کریں تا ہاتھی رک ویندن. بس یا سوچ بچار شروع ہاتھیاں نو کے تھی گئے ہے. اللہ کریم نے چھوٹے چھوٹے پرندہ دیاں جماعتاں بھیج چھوڑیاں نا. قرآن پاک دے الفاظ علم
ترى كيف فعل ربك بأصحاب الفیل. سنن والے بندے تے غور نہیں کیتا رویا تے قلبی. اللہ نے ہاتھی والا دے نال کیڑا سلوک کیتا ہے. فرمایا الم یجل کیدہم فی تضلیل. اللہ انہاں دا سارا منصوبہ مٹی دے اندر ملا چھوڑا تے چھوٹے چھوٹے پرنداں دیاں جماعتاں بھیجیاں جڑے بدل دی طرح برا دے لشکر تے چھا گئے ہیں. انہاں دی چنچاں وچ انہاں دے پنجاں وچ دال دے دانے دے برابر پتھر ہن. دال دا دانا چھرے تو ہی چھوٹا تے پتھر بھی کہرے ہن من سجیل. بھا دے اتے پکے ہوئے پتھر. قانون اے کچا وڈا لگ ونجے وجود تے زخم تھی ونجے جلدی ٹھیک ہو ویندے لیکن بھا دے اتے پکی شہدہ زخم جلدی ٹھیک نہیں تھی نہ ہوندا. اے بھا دے اتے پکے ہوئے پتھر ہن. آکے انہاں پرندہ نے مارنے شروع کر دیتے ہیں دال دے چھوٹے چھوٹے دانے دے برابر تے جیرے ظالم نو پتھر لگ دا گئے ہیں رو ٹکڑے کر کے زمین اندر اتر دا گئے ہیں. لوگ تاک دینا اللہ کریم چڑیاں تو بعد مروا سکتے ہیں تے ساری جماعت شاہدو توحید و سننا دا قیدہ اے بعد کے ریشہ ہے اللہ چڑیاں تو ہاتھی مروا سکتا ہے. ہن خیال سریکی دا جملہ سناواں لگا. تھی ونج زیر تے زبر نہ بن. زیر تلے ہوندی ہے. تھی ونج زیر دو چار بوریاں کنک تے چھولے دیاں زیادیاں تھی ونجن بندے کو بندہ ہی نہیں سمجھیں دے. آکل نہ آج سی تھی ونج زیر تے زبر نہ بن متا خالق پیش چا پاوی. اودی کہ مخلوق تے ظلم نہ کر متا کر خدا دا آوی. دھن دولت رب کھس کے تیری متا در در تے پنواوی. اودے کہر غضب تو ڈر ونج خاکی شالا رب رحمت فرماوی. اے تقریباً مکے شریف تو اتنا فاصلہ بنتا ہے جی میں پکا گھنجے رائے. یہ کیڑا فاصلہ ہے کوئی کہ وہاں دے نال ملی ہوئی چاہے. فاصلہ ہوئے 2-3 میل دا تے پتھراں دی بارش وسے تے اللہ ظالماں نو تباہ و برباد کر دے وے. این واقعے دا پتہ بھی ہنے اون وادی دے بھی واقف ہن جتھاں پتھراں دا می اللہ وسایا ہائی تے وات بھی نبی سونے دی دشمنی دے اندر اندھے تھی کہ اپنے واسطے پتھراں دی بارش منگ دے کھڑوتے ہیں. او سبق تے وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ. ابو جالا کھن لگا نظر ابن حارثہ کھن لگا انہاں دی پارٹی دے بندے ہیں. اللہ آمنہ دلال سچا نبی ہے اساں وط بھی نہ منے دے پتھراں دا می وسا. پتہ ہی ہنے پتھراں دا می وس چکا ہے تے وقت بھی پتھراں دی بارش. نمبر 2 جے پتھراں دا می نہیں وسیں دا سارے دے و تیری مرضی اوے دینا بعذاب علیم. اللہ کوئی دردناک عذاب تیار ہوئی دردناک عذاب سنو دے کے تباہ و برباد چا کر سچے نبی نو نے منے دے. ڈوبت دعاواں ہو گئیاں پتھراں دی بارش ایک بڑا ہولناک تے دردناک قسم دا عذاب تو ایڈے چا سچے نبی دے پچھو نے ڈر دے. رب العالمین فرمائے میرے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں دی سن کھتی وے ہن میں اللہ دا جواب ہی سنے. اللہ کیرا جواب
اللہ فرمائے دے وما کان اللہ لیعذبہم وانت فیہم. نبی سونے دا کمال بیان کرنے لگا. اے ذکر رسول ہے، آپ دا ذکر آپ دے کمال بیان کرنے. وما کان اللہ لیعذبہم وانت فیہم. کئی بار کوئی صلح صفائی والے بندے آمن میرے کول، یہ اللہ دی توفیق ہے، بے شمار میں صلح کرائیں، لیکن میں کو اخبار نہ دیوان دا شوق کو نہیں. بھئی مولوی صاحب فلانی صلح کرائیے تے فلانی کرے، شوق ہی نہیں ساڈا. اساں کم کریں دے اللہ دی رضا واسطے. میں ہی علاقے قتل دی صلح کرائی، جس ویلے میلہ ونجنا ہائی تو بندے آکھن گے جی استاد جی صلح تا تساں کرائی، اساں فلانے سیاسی کوئی سڑنا. میں کہ سڈو میں تو کم کرنے اللہ دی رضا واسطے. کئی بار دوست آندے جی سارے نال فلانا مسئلہ تے جھگڑے تے تساں صلح کرا دے وا. دوستو اے تساں جڑے دیندار سارے توحیدی دوستو تہاڈا حسن ظن ہے. میں گنہگار نال شفقت کریں جماعتی دوست، میں جے دروازے تے صلح واسطے چلا ونجاں تا دوست ساڈے نہ نہیں کریں دے ہوندے. مولانا صاحب تساں آ گئے ہو، ہن تہاڈا منہ ہے، تہاکو بندہ کیویں ولاوے؟ ساڈی ہاں ہے. دروازہ کھڑکے دوست دروازہ کھلیں دے، دشمن بوئے تے آیا کھڑوتا ہے. تو میرے بوئے تے اتنا بڑا تہاڈا ساڈا مسئلہ دے رولا تے جھگڑے ہیں. حیران تھی گیا بندہ. اون دشمن دے نال ایک ہور دوست بھی کھڑوتا ہویا سا. گھر والا آکھن لگے بھائی جان تساں کیویں آئے ہو؟ اے تو میرا دشمن ہے. بندہ کھن لگے یار اے مینوں ٹور کے گھن آیا سفارشی بنا کے. تا جواب اے ہوندا ہے میاں علی دے لوگاں دا یار معاف کرن واسطے دا دل نہیں کرے دا. بڑیاں ظلم تے زیادتی میرے نال کیتیاں ہوئیاں نا، لیکن دشمن نو معاف کرے دا پیاں تہاڈا منہ اے. تو جو آ گئے یار ہن تینوں کیویں خالی والا وا. ہن آیا سمجھے اللہ فرماندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم. ہائے قرآن کاش تہاڈی زبان عربی ہوندی کیا ہی لطف ہے. وما کان اللہ لیعذبہم وانت فیہم. میرے محبوب تہاڈے دشمن پتھراں دی بارش منگدے کھڑوتے نا، دردناک تے ہولناک عذاب منگدے کھڑوتے نا. میں اللہ کریم پتھراں دا مین نہ دے وساواں چا، دردناک عذاب انہاں نوں دیواں چا، لیکن تواڈے دشمناں تے میں پتھراں دا مین نہ وسیندا. تواڈے دشمناں کو دردناک عذاب نہ دیندا. انت فیہم میرے محبوب تواڈا منہ اے. جتنے دونی تو سائنہ دے وچ راسو، جتنے تک تو سائنہ دے اندر موجود راسو، رحمت دا بسیرا راسی دور اندھیرا راسی. جتنے دونی آپ صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک دشمنہ دے اندر موجود رہی ہے، مکہ شریف وچ اللہ نے آپ دے دشمنہ نو بھی عذاب نہیں دیتا. شاعر نے آکھا ہے قدم قدم پہ رحمتیں، قدم قدم پہ رحمتیں، نفس نفس پہ برکتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا. شفیع آسیاں دا مانا گناہگاراں دی شفاعت کرنے والا محبوب جتھوں گزر گیا. قدم قدم پہ رحمتیں، نفس نفس پہ برکتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا. جہاں نظر نہیں پڑی وہیں ہے رات آج تک، وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا. اے ذکر رسول آپ صلی اللہ علیہ وسلم دے کمال بیان کرنا اے ذکر ہے. ایک اور مثال سنائے ہیں.
اے میرے سامنے رب العالمین دی لاریب کتاب اللہ تیرے سمجھاون دے انداز سو قربان ونجا سورت دانا سورت مریم 16واں پارہ تے آیت نمبر 27 اللہ کریم فرمائے فاتت بھی قومہا تحملو تکڑے بیٹھے ہو جواب بھی ڈھلا ڈھلا دیتا نے جیا ان سمن والے دو جو میرے حصے چاہے وہ میرا کہہ رہا قصور ہے کوئٹے تے بلوچستان تے سندھ جلساں چ ہک سارے جلسے چ 30,000 بندہ ہوندا ہے میں تو گل سنے نا تو یقین شاید نہ ہوئے سارے دوست نے ایک ڈیرہ مراد جمالی تقریر آئی انہاں 185 چاولاں دی دیگ پکائی ہے لوگاں واسطے کتنی آنکھیں 185 توڑا کیرا سردار ہے پنجاب دا جرا شادیاں تے 185 دیگ پکاوے چاولاں دی لوگاں واسطے روچی نیوار ساڑا جلسہ آئی ساڑے میزبان میں نو آکھن لگے مولانا رات والا جلسہ تا بہت وڈا آئی تے میرا جلسہ چھوٹا جتنا ہے میں 55 چاولاں دی دیگ پکائیے یہ تو چھوٹا آئی تو سا اندازہ لاؤ تا کتنے اجتماعات ہونے ساڑے جرے دوست موبائل چ دیکھ دیو نا تقریرہ تو سا مجمع ساڑے ڈٹھے ہو سن میں کوئٹے تقریر پیا کریں جری گل سنا منی ہے تو میں پوچھا کوئٹہ والو کتنی دیر میری بات سنو گے وہ سٹے سیکٹری آ گیا مائک دے اتے تے مائک ہٹا کے نہ تے آکھن لگا مولانا نعرہ مارس مولانا ہم سنیں گے تیری بات لوگاں کھا ساری رات یہ انہاں دا پرام آئی بے مولی سے پوچھا نا اسا اے جواب دے بنے انہاں تا کھائی ساری رات وانا دا کے پروگرام ہے تھوڑی دیر آؤ جری گل سناونا چاہنا آپ دا کمال سبحان اللہ ذکر رسول صلی اللہ علیہ وسلم فَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُوهُ دودھ پیون والے معصوم بچے نو ہتھاں دے جا کے حضرت مریم قوم دے سامنے آ گئی تحملوہ ہتھاں دے چایا ہویا سا قوم والا جڑے ڈٹھے مریم بغیر شادی دے پتر بغیر نکاح دے بیٹا قالوا یا مریم لقد جئت شیئا فریا ایک گرہ غلط کم کر کے آ گئی تیری تو شادی بھی نہیں ہوئی قوم والے آنکھن لگے قرآن دے لفظ یا اخت ہارون ما کان ابوک امرا سوء ما کانت امک بغیا اے ہارون دی ہمشیرہ اے ہارون حضرت مریم دا بھائی آئی حضرت ہارون علیہ السلام دے ناؤ تے دا ناوی ہارون رکھا گیا ہے ہارون دی ہمشیرہ اولاد دے اتے یاسروں دے والدہ یاسر تھی دے والدہ دا تیرا تا ابا بھی نیک اممہ بھی نیک تے تو کی میں غلط کم کرنا لی بن گئی بغیر شادی دے بیٹا فاشارت الیہ حضرت مریم نے اشارہ کی دے معصوم بچے دی طرف میرا سر نہ کھاؤ جیری گل بات کرنی نے معصوم بچے نال کر گھنو واہ بھائی واہ یک نہ شد دو شد ایک بغیر شادی دے پتر تے اشارے کریں دے اس نال گل کرو عقل دی گل کر قالوا کیف نکلم من کان فی المہد صبیا مریم ہوش تے عقل نال گل کر والا دودھ پیون والے معصوم بچے بھی کریں گلاں کریں دے انہاں مدی گود وچ
جرے ویلے قوم والے گل کیتی رب العالمین قدرت اشارہ کیتے معصوم عیسیٰ علیہ السلام بولنا عیسیٰ علیہ السلام بول پہ مدی گود وچا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا میں اللہ دا بندہ ہاں قوم والے ہو میں اللہ نا اللہ دا بیٹا نا اللہ دے وچوں نکلا ہویا نا ترے گلاں دا جواب آ گیا عیسائیاں دا ہی فرقہ آکھدا ہے عیسیٰ علیہ السلام خود اللہ ہے اللہ عیسیٰ علیہ السلام دی شکل بن گیا ہے تے دوجی عیسائیاں دی جماعت آکھدی ہے نہیں عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے تے تریجی جماعت آکھن لگی نہیں عیسیٰ علیہ السلام اللہ دے وچوں نکلا ہویا ہے انہاں تریہاں گلاں دا جواب اللہ کریم نے قرآن جس انداز نال بیان کیتا ہے عیسیٰ علیہ السلام دی تقریر اما دی گود وچ انی عبد اللہ میں اللہ نا اللہ دا پتر نا اللہ دے وچوں نکلا ہویا نا میں اللہ دا بندہ ہاں آتانی الکتاب وجعلنی نبیا وڈا جو ہو سا اللہ میں نو کتاب انجیل شریف عطا کرے سی تے اللہ میرے سر مبارک دے نبوت دا تاج بھی رکھے سی عیسیٰ علیہ السلام اما دی گود وچ بولے ہی گل تے سوچا ہوں ذرا میری محنت ٹھکانے لگ ونجے میں سرخرو ہوں تے تواڈے واسطے دعا کرن جو ساتھی گل سمجھ گئے عیسیٰ علیہ السلام جو اما دی جھولے چ بولے نا جسم میں یہ روح آنے یا کوئی نہ نے روح ہے اچھا کھوتا روح ہے بس خیال ہوں اس گل نو تے آپ صلی اللہ علیہ وسلم دا کمال بخاری شریف وچے آپ صلی اللہ علیہ وسلم سے لکڑی دا ممبر بنا کے رکھا گیا مسجد نبوی شریف وچ جمعہ دا ٹائم ہوئے آپ صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرماون واسطے لکڑی دے ممبر دے تشریف فرما ہو گئے تے خطبہ شروع کیتا نے بخاری شریف دے لفظ ساعت النخلۃ سیاہ السبیج رواہ البخاری ایمیں رومن دی آواز آمن لگ گئی ہے جی میں معصوم بچے رونے انن رومن دی آواز کتھوں آدھی پئی حیران سارے مولانا روم رحمت اللہ نے فرمینے نا استنے حنانا استنے حنان اد ہجر رسول استنے حنان اد ہجر رسول نالا ہمیں سچ ارباب عقول رومن دی آواز دی پئیے بچے معصوم جی میں رون دے دے تڑپ دے ہونے نا صحابہ گرام ویہر اللہ ایتا رومن دی آواز اون کھجور دے سکے مٹھ وچوں دی پئیے جڑے سکے مٹھ نال کھلو کے آپ صلی اللہ علیہ وسلم جمعہ دا خطبہ بیان فرمینے ہونے ہانا آمنہ دلال تھوڑی دیر واسطے جدا تھین خطبہ ارشاد فرماون ہانے ممبر دے تشریف فرما ہو گئے تے کھجور دا سکا تنا آپ دی جدائی برداشت نہیں کر سکا ایمیں رومن لگی ہے جی میں بچے رونے ہونے عیسیٰ علیہ السلام بولے وچ روح تہائی تے کھجور دا تنا بولے جس روح مٹھو آئی بھی کوئی نہیں ہن سوچو کمال کیدا وڈا ہے ٹھیک ہے عیسیٰ علیہ السلام نو بھی اللہ بلوایا ہے تے کھجور دے سکے تنے نو بھی اللہ بلوایا ہے کمال او بھی ہے لیکن آمنہ دلال دے کمال دا مقابلہ پچھلے کہیں پیغمبر دا کمال بھی نہیں کر سکدا آپ ممبر شریف تو تلے اترے تے لکڑی پاؤ چھوڑیے کھجور دے سکے مڑھنو تے ایویں تھپکیاں دیتیاں جی میں رومن والے معصوم بچے نو اما تھپکیاں دے دے کے چپ کرویں دی ہوں دیئے
ٹھپکیاں دیتیاں پیار نال. تو جملہ سنائی ونیا دوستو, جیراں کھجور دا سکاں تنا ساکی کوثر صلی اللہ علیہ وسلم دے سینے نال لگیے. ساری دنیا دیاں آلہ تو آلہ کھجوراں دے درخت جمع کرو, آپ دے سینہ مبارکہ نال لگن والے کھجور دے تنے دی شان دا مقابلہ دنیا دا کوئی کھجور دا درخت نہیں کر سکدا. سچے ہاتھ کرو, سچے انصاف جو نہیں ریا. کھجور دا سکا تنا تھوڑی دیر واسطے آپ دے سینہ مبارکہ نال لگ ونجے, او تا ساری کھجوراں وچوں شان دے مقام پا ونجے. تے جڑے صحابہ کرام 23 سال آمنہ دلال دے کٹھے رہن, انہاں دا مقام کیوں نہیں ہونا؟ ایک تا ہوندہ نا کنو, ایک ہے مسمی, ایک ہے فروٹر, ایک ہے ریڈ بریڈ, ایک ہے سنگ ترا. یہ نا چاہی نہ ونیا جمعے تے تا میں مذاق سنے نہ ہونا بیت العزاتی چھے. میں کہ میاں لیا لے ہو جتنی مرغیاں سال اج کھان دے ہو اللہ سنو ہفتے اج کھوے دے. یہ دین دی برکت ہے. ساکو دورہ حدیث شریف جو استاداں فرمایا ہے دین دی خدمت کرے, دین دی اللہ دنیاوی دیسنے. اسا استاداں نے نصیحت تے عمل کیتا ہے. اللہ دیاں ایڈیاں مہربانیاں بندہ جتنا شکر ادا کرے تھوڑا ہے. آؤ دوستو, سنگ ترا بزرگاں کو تو یاد ہو سی, نوجوانوں کیرا پتہ, انہوں کو پتہ ہے موبائل تے گیمہ کھیڑن دا پیکیج کیویں لا کے گپاں مریندیں گھنٹہ گھنٹہ. سانو تے ایڈیاں گلاں نہیں آندیاں جڑی انہاں کو گپاں آندیاں. یہ جو حال ہے ہن تا موبائل دی اہمیت رہی کو نہیں. جڑے نویں نویں آئے ہن کٹھیں دے آسے نہ تک لیتے اوئے مولوی صاحب موبائل رکھی ودا ہے, ہن پرواہ کیا کو نہیں. تے نوجوانوں تو آپ کو دسن لگا اس دور جو موبائل اساں رکھیں جڑے سنن دے پیسے کٹیندے ہن. اللہ شالا وہ دور گھناوے جو سنن دے پیسے کٹیویں نہ تے تاں پتہ لگا کیویں پیکج لا کے گپاں مریندیاں. کارڈ چل دے ہوندے ہن اسے لے ایزی لوڈ تا ہن بعد ہی چین 600 دا میں کارڈ پوایا تے میاں لے جو ٹراں تے پہنچا پنڈی پچھو کے دوست دا کم بھئی اس جو فون کیتے ہک تے دو تے ترے تے چار تے 350 ہک دو چار منٹن کٹا گئے. سنن دے پیسے اللہ وہ دور گھناوے. ہونا میں نوے آکھ دے ہاں ڈٹھا نے بڑے سیانے سارے دوست سنگ طرح سمجھے دے ہو. بلکہ بزرگ امیر شریعت یہ گلہ میں باقی جہیاں تے نہ کرے نہ ہوندہ. تو سادہ اپڑے ہو میرے دوست ہو بھرا ہو بڑی ساری بے تکلفی ہے. امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ تقریر پہ کرن سہیوال وچ اے سرگودھے لا سہیوال تے سرگودھے دے سنگ ترے تے مالٹے وڈے مشہور ہیں تے شان صحابہ بیان پہ فرماویں کہ جرے صحابہ کرام آپ صلی اللہ علیہ وسلم دی سنگت ہی چاہ گئے ہیں, محفل بھی چاہ گئے ہیں, آپ صلی اللہ علیہ وسلم دے نال جرے ایماندار رل گئے ہیں. یہ گلنا پہ کریں تے ایک سنگ ترے ویچن والا گدرا ریڑی دے سنگ ترے چاہے ہوئے نا چونکہ باہر جلسہ تھی دا پیا کھلی جاتے تے او گدرا تے آواز ودانے دائی لے لو اچھے سنگ ترے ہے, لے لو اچھے سنگ ترے لے لو. امیر شریعت رحمت اللہ علیہ تقریر روکی تے فرمانے لگے صحیح والا لے ہو میری نوے منے دے اس سنگ ترے وے چنال دی من گھنو اچھے سنگ ترے. اچھے سنگ اور تکرو وڈے دوست اچھے سنگ ترے جرے اچھا دے سنگ لگ گئے او تر گئے. اچھے سنگ ترے جرے اچھی سنگت دیاں گئے او تر گئے. عجب نصیب انہاں دے لوگو
جڑے سنگت رسول دی رلے ابو بکر عمر عثمان ولی اتوں بھر گئے چاروں پلے بلا سب تو ود صدیق عمر تے چڑیے جائیں فیض دی چھلے او تا اج بھی رسول دے نال دفن ہن یو رب دا ویکھ فضلے جیرے کمال اللہ نے اپنے آخری محبوب نو عطا کیتے اے کمال کینو اللہ عطا نہیں کیتے ذکر رسول ورفعنا لگا ذکرک آپ دے ذکر دا ایمان ہے آمنہ دلال دے کمال بیان کیتے ونین ایک اے ذکر ہے تے دوجا نبی سونے دا ذکر دے یاد کہ آپ صلی اللہ علیہ وسلم دا آنکھاں مننا ونیے جرا بندہ چاندے میں اللہ دے محبوب نو یاد رکھاں نبی سونے دی گل من کے تے آپ نو یاد رکھے دی مثال سنا ماں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دشمنہ نال معاہدہ کیتا ہوئے ہیں بھئی توڑا سارا معاہدہ ہے یکم تاریخ تک میں مثال دے من لگا فار ایگزامپل یکم تاریخ تک اساں توڑے تے حملہ نہیں کرنا تساں سادے تے حملہ نہیں کرنا توڑا سارا سولہ دا معاہدہ ہے یکم تاریخ تک ٹھیک ہے جی لکھا گیا معاہدہ اللہ کریم دی حکمت جس ویلے یکم تاریخ پوری تھئیے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو صحابہ گرام دے لشکر سمیت دشمن دے علاقے دے اندر داخل تھی گئے گھوڑے دوڑائی ویندن صحابہ چھوٹا عزیز پڑھتا بھی آئی نا توڑے سامنے ایک شیر تو میں حوالہ قرآن دا سنائی ونیا اللہ کریم فرمندن والعادیات صبحن فالموریات قدحن فالمغیرات صبحان رب العالمین دی لا ریب کتاب تے سورت دنا سورت العادیات والعادیات ضبحن فالموریات قدحن فالمغیرات صبحن فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ کریم نے میدان جہاد وچ دوڑن والے صحابہ کرام دے گھوڑا دیاں قسم قرآن چائین یہ ہن مستقل موضوع سبق تے آؤ گھوڑے دوڑا کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دے لشکر سمیت دشمن دے علاقے دے اندر داخل ہو گئے کیونکہ یکم نو معاہدہ سارا پورا تھی گیا ہے یکم گزر گئی ہے حملہ آور تھی گئے گھوڑے دوڑائی ویندن پچھو آواز آئی ہے وفاء لا غدر یہ کون ہے آواز دے من اللہ وفاء لا غدر وفاء لا غدر وعدہ پورا کرو دھوکا کہندے نال نہیں کرنا یہ کون ہے بھائی گھوڑا حضرت امیر معاویہ نے روکے پچھو حضرت عمر ابن ابصر رضی اللہ تعالیٰ عنہ دے پین گھوڑا دوڑا کے نیڑے ہیں سپہ سالار حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرمان کے کیا آکھدیاں دیو بھائی جان وعدہ پورا کرو دھوکا نہیں کرنا کے مطلب ہے حضرت عمر بن ابصر رضی اللہ تعالیٰ فرمان لگے بھائی جان میں آپ صلی اللہ علیہ وسلم تو سنا ہوئے ہے اگر تو اڈا دشمنہ نال معاہدہ ہوئے تے معاہدے دی میعاد پوری تھی ونجے وقت پورا تھی ونجے معاہدے دی میعاد پوری ہومن تو بعد جتنے دونی دشمن نو اطلاع نہ دیو جو توڑا سانا معاہدہ ختم ہے او دونی دشمن تے حملہ نہیں کرنا تو سا اطلاع دیتی ہے کہ یہ اطلاع تا نہیں سے دیتی
ٹائم پورا تھی ہے تے اساں علاقے وڑ گئے حملہ کرن واسطے انج تا نہیں کرنا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیرے ویلے میعاد پوری تھی وے معاہدے دی دشمنان اسلام نو اطلاع کرنی ہے تے تاں ون کے حملہ کرنا ہے. بھائی تہاڈا ساڈا معاہدہ ہن ختم تھی گئی ہے, معاہدے دی مدت پوری تھی گئی ہے, ہن تہاڈا ساڈا مقابلہ ہونا ہے. اطلاع تو بغیر دشمن دے علاقے دے اندر داخل تھی کہ حملہ کرن تو آپ نے منع فرمایا ہے. آمنہ دے نال دا حکم آدھا گیا ہے. حضرت امیر معاویہ فرمایا جتنا دشمن دے علاقے دے اندر داخل تھی گئے ہیں علاقہ خالی کرو, واپس سرداں تے چلو. آمنہ دے نال دا حکم آونجے سر تسلیم خم ہے جو میساج یار میں آئے. علاقہ خالی کر دیتا. نبی سونے دا حکم آیا, لشکر پچھو تے موڑ کے 10 ردہ دے ونج پہنچے. یہ نبی سونے دا ذکر آپ دی یاد کے جتا حکم آیا ہے اتا بندہ سر جھکا چھوڑے. حضرت جریر رضی اللہ تعالیٰ عنہ صحابین غلام تے نوکر نو بھیجانے اے پیسے ہی نہیں تے وانج کے منڈی تو ہی کو گھوڑا مل گھن کے آ میرے واسطے. غلام گیا گھوڑا خریدن واسطے, گھوڑا مل گھن کے تے گھوڑے دے مالک نو بھی نال گھن آیا ہے. آؤ تو آکو میں حضرت نال ملاقات ہی کراما, پیسے اتھائیں تو آکو ون کے دینے ہیں. ٹھیک ہے, اسے کہ میں نال چلتا ہوں. سودا ہو گیا جی, پک گیا سودا. غلام جڑے پہنچے حضرت جریر رضی اللہ تعالیٰ دیکھو حضرت یہ میں گھوڑا گھن آیا, یہ مالک ہی نال ہے, پیسے انڈے منے کتنے دے سودا ہوئے ہیں. حضرت جریر رضی اللہ تعالیٰ پوچھن لگے دے غلام آکھن لگا 300 درم. اچھا مالک تو راضی ہیں؟ اس کا بالکل راضی ہیں, میں خوشی نال سودا کیتا ہے, کوئی میرے دے جبر نہیں. اچھا حضرت جریر رضی اللہ تعالیٰ فرمایا اگر میں تینویں گھوڑے دے 400 درم دے ماں قبول ہن کے نہیں. 400 نہیں 300 دے سودا تا مگی ہے کہ نا, یہ 400 دے ماں کہ بالکل کیوں نہیں جی. جس ویلے مالک نے ہاں کی دیئے حضرت جریر رضی اللہ تعالیٰ فرماون لگے میں تینوں 500 درم دے ماں تو راضی ہیں کہ نہیں. حضرت کمال کریں دے ہو, میں تا 300 درمہ تے بھی راضی ہم, خوشی رضا نال میں سودا کیتا ہے تے دے ہو 500 درم کی میں قبول نہ کرے سا. حضرت جریر فرمایا جے میں تینوں دے ماں 600 درم. حضرت تو اس تو بڑی خوشی کے رہی ہے, کیوں قبول نہ کرے سا. حضرت جریر فرمائے میں تینوں نے وہاں 700 درم. بات کہا بسم اللہ, اس تو بڑی خوشی کی ہوئے بھئی 300 ہن تے ہن 700 ڈبل تو ہی کم بڑھ گئے. حضرت جریر رضی اللہ تعالیٰ فرمایا نہیں نہیں 300 نہیں, 400 نہیں, 500 نہیں, 600 نہیں, 700 نہیں, ایک گھن میں تینوں دے دا پیاں 800 درم. قبول ہی نہیں دا گھوڑا وے چھوڑ. حضرت ایک ہی میں گال ہے 800 درم دے ہوتے میں نہ گھننا, لیکن اے پہلے میں نے دسو 300 دے میں خوشی راضی ہم تے سودا ہی کر چھوڑا ہم تونے غلام نال گھوڑے دا, کوئی میرے دے جبر نہیں پابندی نہیں تے تو ساں یکدم 500 درم کیوں ودھا چھوڑن اور 800 دے گھن گئے ہو. اساں ہی میں کرے سو. ساڑھے حالات آئے نا, ہندو گیا کہ کم نال تے پتر نو آکھاد بھئی اے جری بوتل ہے نا, اے بوتل 1000 روپے دی بیچنی ہے. خیال کرے بہت قیمتی شے ہے 1000 روپے دی بوتل. خیر ہندو تگیا کم کار نال واپس جو وال آیا تا بوتل کو نہیں پئی کہ پتر بوتل کہ بابا ویچ چھوڑی کتنے دی کہ 100 روپے دی کہ بھول گیا. ہندو دھاڑ پٹ گھتی بھئی او ہو مارا گیا ہم جی 1000 دی شاید 100 تے ویچ بیٹھے.
افسوس ہے تیرے اتے اکا بے وقوف پاگل چبل دا چبل جبل ہزار دی بوتا لئی تے خیر چہرے ویلے ہندو رنا پٹا ہے تا بال اس سے زیادہ رومن لگ گئے بچے تے آ دھانا ماریاں تے مٹی جی لیٹا تے حال وہ میں ابے دا بڑا نقصان کر سکتا ہے ایڈا ہندو ڈٹھے بھائی اکا بال تا مرد ہے میرا اسا کہ پتر فکر نہ کر اصل بوتل ہے 10 روپے دی 90 واتی نفع ہے ساڑھے حالات ہے حضرت 300 درمہ تے میرا سی ہم تے تساں 300 درمہ دے بجائے 800 درمہ تے گل گھن گئے ہو این کیوں حضرت جریر رضی اللہ عنہ فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نال میرا وعدہ تھیا ہوئے ہیں کہ جتنے دونی میری زندگی باقی ہے میں زندگی بھر ہر مسلمان دی خیر خائی کرے ساں اے میں وعدہ کیتا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال ٹھیک ہے تو 300 درمہ تیرا دیا میں لیکن تینو اپنے گھوڑے دی قدر و قیمت دا پتہ نہیں اے تا میں جاننا گھوڑے رکھنا لا جو گھوڑا 300 درمہ دا نہیں ای دی اصل قیمت 800 درم ہے چونکہ نبی سونے نال وعدہ میں کیتا ہوئے ہر مسلمان دی خیر خائی کرنی ہے اور میں 800 درم تا دینا جو آمنہ دلال نال کیتے ہوئے وعدے دی لاج رکھا اے نبی سونے دا ذکر کہ ہر معاملے دے اندر نبی سونے نو یاد رکھنا کہ آپ نے میرے نال کے وعدہ کیتا ہی تے میں آپ نال کے وعدہ کیتا ہی آپ وعدہ گھدا کے رہا ہی تے میں وعدہ کیتا کے رہا ہی ورفانا لگا ذکرک اے نبی سونے دا ذکر حضرت حذیفہ ابن یمان رضی اللہ تعالیٰ کھانا کھا دے بیٹھے نا دسترخوان تے ایران دا ملک آتش پرست بھادے پجاری بڑے بڑے سردار سامنے بیٹھے ہیں دسترخوان تے حضرت حذیفہ ابن یمان رضی اللہ عنہ دیکھ دے بیٹھے نا کھانا کھاندے گاندے ہگنی والا تلے ڈھے پہ ہے حضرت حذیفہ رضی اللہ عنہ چاہ کے کھامن دا ارادہ کیتے ہیں پیچھے نوکر دے غلام کھلوتا نے اسے کہا حضرت کے پہ کریں دے ہو حضرت حذیفہ فرمایا کہ گلے کہ سامنے غیر مسلم بیٹھے ہیں بڑے بڑے سردار بھادی پوجا کرنا لے مجوسی آتش پرد تے ڈٹھویں نیوالا چاہ کے کھامن لگے ہو ایک محسوس کرے سے نا مسلمانہ کو روٹی نہیں لفدی تا ڈٹھویں نیوالے چاہ کے کھا چھوڑے دینا چھوڑ دے ہو عزت دا مسئلہ ہے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرماون لگے تے کو عزت دی لگی ہو یہ تے میں حضرت حذیفہ نو آمنہ دلال دی سنت دی لگی ہو یہ آترگو سنت حبیبی لہا اولائل ہومکار اے جرے بے وقوف بیٹھن غیر مسلم آتش پرس بھادے پجاری انہا بے وقوفانو خوش کرن واسے میں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنت نو کیوں چھوڑ دے وہاں اے نبی سونے دا ذکر تے یاد زندگی دے ہر موڑ تے اللہ دے محبوب دے طریقے نو یاد رکھنا تے گل نو یاد رکھنا ایک ذکر کمال بیان کرنا دوجا ذکر ہر زندگی دے معاملے دے اندر نبی سونے دے طریقے نو یاد رکھنا اللہ حاضری قبول فرماوے ربنا تقبل منا بھئی ایک گل میں ضروری کرنا یہ سمجھنا کہ ضروری ہے کرنی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیرا بندہ پرندے دے گھونسلے دے برابر اللہ دا گھر بناوے اللہ فرشتہ چلان کریں دے اس بندے اتنا میرا گھر بنایا ہے جتنی بندے دی گنجائش ہے این بندے دا جنت اتنا وڈا محل بناؤ جتنی میں اللہ دی گنجائش ہے چھوٹی مسجد سامنے ہے کئی بار ساؤتھا ہی بیان کیتے ہیں تے آج اس عظیم و شان اللہ دے گھر دے اندر اللہ نے بیان دی توفیق دیتی ہے جنہ جنہ دوستاں تعاون کیتا ہے جرے جرے انداز نال دامیں درمیں سخنے قدمیں اللہ انہوں اے محنت تے کوشش قبول فرما کے جنت دے اندر اعلیٰ ترین نعمتاں نال مالا مال فرماوے اور اپنے گھر دے بدلے دے اندر اللہ جنت دے اندر انہاں دے عالی شان محل تعمیر فرماوے اللہم وفقنا لما تحب و ترضا اللہم عاملنا بما انت اہلہ ولا تعاملنا بما نحن اہلہ
صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک.